بسم اللہ الرحمن الرحیم۔ شادیاں نہیں آج تا امام بارگاہ میں جالاتے گنا، آج تا 13 رجب تے 4 شعبان تے 15 شعبان تے 18 ذوالحجہ تے آلاتے گنا اور موسیقی معصوم فرمیندے میری روح زخمی کرے نے تو عبادت سمجھے نے۔ اگر 14 دی شفاعت دا حقدار بننا چاہنے کم از کم 14 دے نا تے تو فعل حرام نہ کر، کم از کم 13 رجب 4 شعبان 15 شعبان ڈھول تبل نہ وگا، آلاتے گنا امام بارگاہ واتے گلی نہ بجا، رضا دا بابا پیا دے اے آلاتے گنا ان جڑے میری روح نو زخمی کریں دے۔ اگر تو امام دی عذیت دا باعث بنے ہوتے ہیں 13 رجب ڈھول تبل بگل وگائے تے آندھی پئی 4 شعبان تے 15 شعبان بلا خوف تردید جملہ آخریا ایک طالب علمانہ ذمہ داری ادا کر رہے ہیں، رازق اللہ ہے دیندہ 14 دے صدقے، خالق اللہ ہے باب الحوائج رضا دا باب ہے، لیکن اپنی ذمہ داری ادا کر رہے ہیں۔ اگر 7ویں آقا دا آزادار ہے خدا را امام بارگاہ میں ڈھول تبل بگل نہ وگا، شعبان تے رجب فعل حرام نہ کر، بلکہ نہ ہستیاں دا جشن منا، سونا لباس زیب تن کر، صدقہ و خیرات کر، 2 رکعت نماز شکرانہ ادا کر، فقراء اور مساکین دی خدمت کر، ہائے مومنین دی دعوت و ضیافت کر، اولاد نو نال لے کے 2 رکعت نماز شکرانہ ادا کر۔ جدا معصوم دھیا پتر پشتی بابا 2 رکعت نماز کیوں ہے، آج نماز شکرانہ کیوں ہے، آج نما لباس کیوں ہے، آج خوشیاں کیوں ہیں، اس نے دھیا پتران دسا آج ہے 15 شعبان، آج نرجس خاتون دی جھولی جائے او امام جنے وجود دے صدقے اللہ دی کائنات قائم بھی ہے تے رزق بھی کھا رہی ہے، تاکہ معصوم ذہن تے نقش ہو جائے 15 شعبان دی اہمیت کیا ہے، نرجس خاتون دے لال دی عظمت کیا۔ خدا را اپنے مکتب دی حفاظت کر، خدا را اپنے مکتب دا تعارف انج کرا جویں 14 کرا کے گئے۔ میں جملہ پہلے عرض کر گیا، انہاں 14 نے اپنی زندگی نہ ایسا قول نہ ایسا فعل نہ گل نہ کم جنی وجہ تو انہاں دے شیعہ نو قیامت تک شرمندہ ہونا پوے۔ تم بھی کوئی ایسا کام نہ کر، کوئی ایسی حرکت نہ کر دین دے نام تے جنی وجہ تو غیر دے سامنے شرمندہ ہونا پوے۔